پلڑے میں عرض کیتی ہے جینے وطن غریب دا پیٹ نہ پلڑے بڑی توجہ اٹھائی قبر تے مٹھ سکروڑا آئی کاغ تے اووی لوڑ مشتاق صاحب دا میں عرض کیتی ہے جیندے وطن تپیٹ نہ پلنے مر وجن تکفن تو تھوڑ گئے دئی قبر تے موٹ سکروڑا دی آئی کان تے او وی لڑ گئے بڑی توجہ او یتے تھار مشتاق جو ڈنگ دئی ਤੁਮੀ ਜ਼ੁਲਮਾਂ بندے بوئے اُتے آوے دل غرین اوڈن دے عملی جناب دی طرفوں مبارک 500 روپے نام نا شادی دا ماحول ہے جی ملک صاحباں نال گزارش گولو دی بھنگڑا ہونا چاہیے کیا بات ملک عثمان تیرے کتے گئے اکلے پیار
ترجمة